اج جشن مولا حیدر دا جیہڑا 13 رجب نوں آیا اے۔ ہے جمیا کعبے وچ سوہنا، جگ اجڑیا آن وسایا اے۔ پئے ڈھیر موالی خوش ہوندن، نعرہ حیدری گج کے لایا اے۔ کوئی سڑدا اے عاطف سڑ جاوے، اساں حیدری جشن منایا اے۔ محترم جناب ارشاد خان عرف لاٹو بلوچ، جناب سہیل خان بلوچ صاحب، سونی بلوچ، محترم جناب خرم خان۔ کسے قسم دی کائی نہیں تھوڑ ہوندی، سنگتی لجپال جے ہوون۔ کسے قسم دی کائی نہیں تھوڑ ہوندی، سنگتی لجپال جے ہوون۔ بانہہ نپ کے قطعاً چھڑیندے نہیں، نسلی بھائیوال جے ہوون۔ سد ہر کوئی سندا اے دنیا تے، اتوں بخت کمال جے ہوون۔ کم ہک دے عاطف آ ویندن، چنگے کہیں دے نال جے ہوون۔ کم ہک دے عاطف آ ویندن، چنگے کہیں دے نال جے ہوون۔ محترم جناب ثقلین ماہی، نواب قیصر صاحب، محترم برادر مہر منظر صاحب، ناصر خان، محسن ماہی، تہاڈی نذر شعر۔ بندے اکثر شکل شریف بنا کے ڈھڈوں نیت ملوٹی رکھدن۔ اسرار خان، بندے اکثر شکل شریف بنا کے ڈھڈوں نیت ملوٹی رکھدن۔ سجناں دے کان بھلیکھے دی اڈی روز گگوٹی رکھدن۔ اور انج عارضی پیگھ پریتاں دی ساری زندگی جھوٹی رکھدن۔ نہیں ویہدے عاطف نبھیاں نوں، اکھیں جان کے نوٹی رکھدن۔ نہیں ویہدے عاطف نبھیاں نوں، اکھیں جان کے نوٹی رکھدن۔ نمبردار گروپ دی نذر شعر۔ سجناں دی آمد وطناں تے سنی ہے، ولسیندیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لاہے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھمب نال جھمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ بہت مہربانی۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ ثقلین ماہی آف شورکوٹ، محترم جناب طیب خان بلوچ صاحب۔ اکا بھل نہیں دھاڑے پیڑیاں نوں، فریاد جناب دی میں ہاں۔ اکا بھل نہیں دھاڑے پیڑیاں نوں، فریاد جناب دی میں ہاں۔ جیں اوکھے وقت اچ کیتی اے امداد جناب دی میں ہاں۔ جیہڑی ہئی پہچان زمانے تے، کر یاد جناب دی میں ہاں۔ من عاطف ساندل بار دے وچ، بنیاد جناب دی میں ہاں۔ من عاطف ساندل بار دے وچ، بنیاد جناب دی میں ہاں۔ آخری شعر جناب اسرار خان۔ میرا بت کمزور نمانا، دکھاں کولوں تچھیا ہویا اے۔ عاطف نت نروار لڑائیاں، لگدا اے ڈھولا بچھیا ہویا اے۔ بہت مہربانی، شکریہ۔ شعر جی، چتو قطعاً دلیر نہیں بن سکدے، رکھ نہیں۔ اسرار خان دی فرمائش، خصوصاً نذر کرساں جناب نمبردار گروپ دی۔ بھاویں غربت ہئی پر ملخ دے وچ رکھ اپنا بھرم بچا کے، کیہڑا فائدہ اے ہولیاں ہوون دا، آپوں ڈاڈھے سجن بنا کے۔ گل عاطف مکدی اے جگرے تے، میں ویکھیا ڈھیر نجھا کے۔ چتو قطعاً دلیر نہیں ہو سکدے، راٹھاں دیاں جتیاں چا کے۔ بہت مہربانی۔